یاد احترام دے اس نے سلوک دا فرمایا وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا فرمایا ماں باپ دے نال احسان کرنا ہی اور ماپیاں دی خدمت کرنی اور ماپیاں دا ادب کرنا اور ماں باپ دے احسان کرنا اور ماں باپ نال محبت کرنی اور ماپیاں نال پیار کرنا اور ماپیاں نال مسکرا کے بولنا اللہ پاک نے پہلا توحید دا تذکرہ پھر نال ہی ماں باپ کی خدمت ادب تے احترام دا تذکرہ فرمایا ہے دھیان کرتے جایا جے اور میں تے محبت نال کہا کرنا سونیا اور جان لے مرکز توحید چے آن والے ہو اور میرے سونے بزرگوں سفید والا والے ہو اللہ دونوں سلامت رکھے اور میں تے آنا انہاں اور جیوے بندہ اللہ دی توحید نو منن تو بغیر جنت نہیں نہ جا سکتا اور انج جڑا بندہ ماں باپ دا بے ادب ہے جدے چے ادب کوئی نہیں احترام کوئی نہیں اور جڑا ماں باپ دا گستاخ ہے او بھی جنت نہیں جا سکتا وہ بھی جنت چے داخل نہیں ہو سکتا انہاں دا ادب کرے اگر اور جے تو مقام چاہنا ہے جے تو شانہ چاہنا ہے اور جے تو عزتاں تے رتبے چاہنا ہے پھر انہاں تو نازیاں دا ادب کرے اگر اور ماپیاں دا بھی ادب کرتے اپنے استاد دا بھی ادب کر اور ماپیاں دی بھی خدمت کرتے اپنے استاد دی بھی خدمت کر دھیان کرتے جایا جے ذرا غور کرتے جایا جے مگر آج دا جوان ہے یہ جوان سمجھتا ہے اور میں جوانیاں چڑھ گیا ہوں میں جوان ہو گیا ہوں میں تے جناب ڈاکٹر بن گیا میں تے انجینئر بن گیا میں تے پروفیسر بن گیا میں تے جج لگ گیا میں تے وکیل بن گیا میں تے CSS کر لیا میں تے PhD کر لئیے میں تے فلان ڈگری لے لئی اور میرے نزدیک نہ کی ویلی ہوئے میرے نزدیک نہ کی مقام ہے میرے نزدیک اور تے میں اپنے آپ سے بڑا بڑا ہو گیا ہوں تے میں اپنے آپ سے بڑیاں عزتاں تے شاناں والا ہو گیا وا اللہ لینا اینو کسے دا ادب کوئی نہ نہ کسے پڑھے دا ادب کردا ہے نہ کسے کوڑے دا ادب کردا ہے نہ استاد دا ادب کردا ہے نہ کسے سفید والا والے دا ادب کردا ہے اور نہ اپنی ماں دا ادب کردا ہے تے نہ اپنے باپ دا ادب کردا ہے اوے ادب کر لے احترام کر لے نہ ماں باپ دا سونیا انہاں دی عزت تے توقیر کر لے تے ادھر جناب والا باپ کہے نا میرے پترا جایا کر جا کے کو قرآن حدیث بھی پڑھ لیا کر جایا کر کو مرکز توحید سے جایا کر اور نہیں پڑھنا تے کم از کم انہاں دے نال جا کے تے جایا کر اور جڑے مرکز توحید دے اندر بچے پڑھتے نے بخاری پڑھتے نے قرآن پڑھتے نے انہاں بچیاں دے نال ہی جا کے تے تے جایا کر کم از کم تینوں رنگ تے چڑھ جائے اور کم از کم تینوں رنگ اچھی محفل دا چڑھ جائے تے اگوں باپ نو اکھاں کڈ کے کہندا ہے ابا ایویں ہر ویلے لیکچر نہ دیا کر ایویں ہر ویلے سمجھاندا نہ دیا کر مینوں پتہ ہے میں کتے جانا ہے میں کتے بہنا ہے میں کتے کھلونا ہے تیرا تے وقت لنگ گیا ہے تے ادھر جناب رات دا ٹائم ہو گیا ہے تے ماں کہے نا میرے بچیا ویلے نال سو جا صبح اٹھ کے جا کے تے نماز بھی پڑھنی آ صبح اٹھ کے جا کے تے قرآن بھی پڑھنا ہے تے اگوں ظالم آندا ہے اماں چپ کر جا تینوں کسی گل دا نہیں پتا تو بٹیری ہو گئی ہے تینوں ہن کس گل دا پتا ہے ایویں میرے پیچھے نہ پئی دیا کر اوے ماپیاں دی بے ادبی کرن والے ظالماں اور ماپیاں دی گستاخی کرن والے بے ایمان اور ماپیاں دے سامنے اکھاں کڈن والے بے ادبا
اور ماپیاں نال بدتمیزیاں کرن والیا اور کناں نو کہنا ہے پیا اور جنہ تینوں بولنا سکھایا اور جنہ تینوں چلنا سکھایا اور جنہ تینوں بیٹھنا سکھایا اور جنہ تینوں کامیاب بنان دیاں کوششاں کیتیاں اور نہ انہاں دا دل نہ دکھایا کر اور ماپیاں دے سامنے بے ادبی نہ پیش آیا کر اور ادب کر عزت کر احترام کر نہ ماں تے باپ دا سونیا ادب کرے گا تے دنیا تیرا ادب کرے گی احترام کرے گا تے دنیا تیرا احترام کرے گی دھیان کر لے قرآن نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَإِنَّ ماپیاں دے سامنے اونچا بول بھی نہ بولیا کر انہاں دے سامنے اکھ بھی نہ چکیا کر اور انہاں وڈیریاں دے سامنے بے حیا پڑھن والیا بے حیاں نہ کریا کر انہاں دا دل نہ دکھا بوی اور انہاں ماپیاں نو ناراض نہ کر بئی انہاں دا ادب کریا کرا میں تینوں ادب دیے گور گل سنا جاواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کولے کون والا آیا تے آکے آندہ سونیا ایک تے دسونا میرے حسن سلوک دا سب نالو زیادہ حقدار کونے تے میرے آقا فرماتے نے فرمایا امو کا انہیں پھر سوال کیتا ہے فرمایا امو کا انہیں پھر پوچھیا فرمایا امو کا انہیں پھر پوچھیا تے حبیب کبریاء فرماتے نے فرمایا ابو کا فرمایا تیرے ماں تے باپ تیرے حسن سلوک دے حقدار نے اور سونیا حسن سلوک دے اندر ادب بھی ہوتا ہے احترام بھی ہوتا ہے تیری مٹھی زبان بھی ہوتی ہے تیرا کردار بھی ہوتا ہے تیری فکر بھی ہوتی ہے انہاں دی فکر بھی کر دے انہاں دے نال حسن سلوک نال پیش آیا کر تراج میرے معاشرے دے اندر تیار کر لیا دے ڈیرا غازی خان والے ہو اور میرے اس معاشرے دے اندر جان نے چردہ کیے اساں جناب یاراں چے پلیے تے ہنس کے بولیے اور یاراں چے بینے تے مسکرا کے گل کرنا ہے سونے رشتے داراں چے بینے تے مسکرا کے گل کرنا ہے اور اپنے جنابے والا کاروبار دی ڈیلنگ کرنے تے مسکرا کے گل کرنا ہے اور لوگ تیریاں تعریفاں کرتے نہیں تھکتے لوگ کہتے نے بڑے جناب ادب والا ہے اے بڑے خوش طبیعیاں والا ہے اے بڑے اخلاق تے کردار والا ہے لوگ تیریاں تعریفاں کرتے نے پر بد قسمتاں جدو اپنے ماں تے باپ دے سامنے آنا ہے تے زبان چو سختیاں نال گل کر لے اور تیرے متے تو بٹ نہیں لیندا اور جدو گل کر لے تے سختی نال کرنا ہے انہاں دا دل دکھانا ہے انہاں نو ناراض کرنا ہے اور نہ ناراض کریا کر ماں باپ نو اور مقدر والے سونیا بڑے مقدر تے نصیبے والے جے تیرے ماں باپ زندہ نے انہاں دی خدمت کر لے آڑ تھوڑا دیا کے تینوں لے چلا دھیان کرنا ذرا غور کرتا جاویں تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا حضور فرماندے نے فرمایا تین قسم دے بندے فرمایا او جنت نہیں جا سکتے اور تین قسم دے بندے عمل اللہ پاک نظر رحمت نہ نہیں ویکھے گا کون بدبخت ہون گے کون
بد نصیب نے فرمایا نہ تیناں چوں ایک بندہ ہووے جڑا ماں باپ دا گستاخ ہے جڑا ماں باپ دا بے ادب ہے اور جنوں حیا کوئی نہیں ہے نا جناب سن سفید والا والے آتا جنہاں جناب انہاں دے سامنے گالاں بھی پک جاندا ہے اور جڑا انہاں دے سامنے جھوٹ بھی بول جاندا ہے اور جڑا انہاں دے سامنے جناب اونچی آواز نال گل کر کے تے انہاں دا سینہ دکھا جاندا ہے دھیان کرنا ذرا اوے اللہ پاک نو ایسا بندہ چنگا نہیں لگدا رب نو وارا نہیں کھاندا ادب کر ادب سکھ ادب پھیلا اگے پجا اولاداں نو ادب سکھا جا اپنے ماپیاں دا ادب کر جا اپنے استاداں دا ادب کر جا دھیان کرنا ذرا غور کرنا میں تینوں تھوڑا جہا اگے لے چلنا نبی پاک فرماندے نے فرمایا ماپیاں دی رضا دے اندر رحمان دی رضا ہے انج کہہ لو جڑا ماپیاں نو ناراض کر دے اگر تیرے تے تیرے ماں باپ ناراض تے تیرا رحمان بھی ناراض ہے اور اگر تیرے تے جناب والا تیرے ماں باپ راضی نے تے تیرا رحمان بھی راضی ہے نہ ناراض کریا کرے نہ ماں باپ نو ناراض نہ کر دئی میں ایسے ایسے ویکھے نے جناب صبح دے ویکھے نے جناب والا سالاں دے سال لنگ گئے ماں باپ فوت ہو گئے نے تے اج روندے ٹکرا ماردا اے مولوی صاحب کوئی ایسا طریقہ تو سونا ماں باپ ناراض اس جان تو ٹر گیا میں ماپیاں نو راضی نہیں کر سکیا کوئی طریقہ تو سونا میں جناب اج کیویں کر کے ماپیاں واسطے دعا کراں سونیا اور زندگی دی اندر قدر نہ کر سکیا اور زندگی دی اندر انہاں ماپیاں نو راضی نہ کر سکیا اج ٹکرا مار دے اج آنسو بہاندا ہے اج جناب روندا تے دھوندا ہے جدوں ماں باپ دنیا تو ڈر گئے اور کئی ایسے بد نصیب اپنی آکڑاں چ لگے پھردے نے اے ماں تے باپ ناراض ہے بھی زندہ نے ماپیاں نو منا ہی نہیں سکیا انہیں ماپیاں نو کدی راضی کرن دیاں کوششاں نہیں کیتیاں اور انہیں جناب کدی ماپیاں نو جا کے تے منان دیاں کوششاں ہی نہیں کیتیاں اور میں تے آنا سونیا ایک پل بھی نہ ضائع کریا کر ماپیاں نو منا لیا کر جے تیری امی ناراض ہو جائے تے منا لے جے تیرا باپ ناراض ہو جائے تے منا لے اور راضی کر لے اپنے ماں تے باپ نو مقدراں والا ہے اور سونیا بڑے نصیباں والا ہے جے تیرے ماں باپ زندہ نے اور انہاں دی قدر کر جے نہیں کردا تے انہاں نو قدراں پوچھ لے جنہاں دے ماپے جان تو رخصت ہو گئے نے وہ انہاں نو قدراں پوچھ لے اور جنہیں جناب جوانی دی اندر اپنی ماں دا جنازہ ٹوریا ہے اس نو پوچھ لے کہ ماں دا قدر کی ہویا کردا ہے اور باپ دا قدر پوچھنا ہی تے سونیا انہوں پوچھ لے جدا باپ اس جہان تو رخصت ہو گیا سونیا انہوں پوچھنا اور ماں دا قدر پوچھنا ہی خدا دی قسم یا جناب والا علماء کرام جڑے فارغ ہوئے نے جانے جس دن علماء فارغ ہوندے نے نا اے جناب والا علماء فارغ ہوندے نے ادھر جناب والا علماء کرام بخاری دی سند لے کے تے جناب نکل دے نا تے ماں تے باپ نال ہویا کر دے نے ماپے نال ہون تے بندے دیاں کامیابیاں چار چند لگ جاندے نے بندہ بڑا راضی ہو جاندا ہے تے جے ماں باپ نال نہ ہون ماں باپ جان تو ٹر گئے ہون تے سونیا کامیابیاں دے ویلے اپنے باپ دیاں یاداں بڑیاں ستاندیاں نے اپنی ماں دیاں یاداں بڑیاں ستاندیاں نے انہاں ماپیاں دے نال آ میں تینوں ایک جوان وکھاواں جڑا ماں دا بڑا لاڈ لے ادھر جناب والا ماں دا لاڈ لے اے سارے جو چھوٹا تے ایک دن ماں نال لڑ پیا تے لڑ کے غصے چ آ کے ماں نو گالاں چکڑیاں سو لڑ کے تے نکل گیا ماں ایڈی پریشان ہو گئی ہے ماں کہندی اچھا والیا
ویکھے نا انہیں مینوں اینا ستایا میں دے نال پیار بھی بڑا کرتی سنگالا کٹ کے تے چلا گیا ہے ماں نو دل دا اٹیک ہویا ہسپتالاں دے اندر پہنچ گئی ہسپتال چ سارے اتا پتہ لین آ رہے تے ماں کہندی ہے میرے پتر نو بلاؤ نا جس پتر نے جناب گالاں کڈیاں جس پتر دی وجہ تو ہسپتال چ پہنچ گئی اس پتر نو بلا اوے ماما ٹھنڈیاں چھاواں ہویا کردیاں نے اے ماں دی ممتا نہیں لبیا کردی اے ماں دے علاوہ ماں دا پیار کوئی نہیں دے سکدا تے ادھر جناب والا ماں کہندی ہے میرے لال نو بلاؤ میرے پتر نو بلاؤ پتر نو خبراں دتیاں پتر نہیں آیا تے ماں راواں ویندی ویندی آج آ جائے گا انہیں آ جائے گا آج آ جائے گا اور پتر تے نہیں آیا عثمان تو ملک الموت آ گیا ہے ماں فوت ہو گئی ہے انہیں نو پتہ لگیا تے رونا توندا آیا ہے ٹکرا مارتا ہے انج ماں دی چار پائی بیڑے چ پئی ہوئی ہے تے رونا توندا آیا ہے دنیا جمع بیڑے چ وڑ دیو ماں دی چار پائی نال چمٹ گیا ادھر جناب ماں دے قدماں نال چمٹ گیا تے رو کے آندا امی میں تینوں بڑا ہی ستایا میں تینوں گالاں وی کڈیاں نے ہاتھ بن لے آندا امی مینوں معاف کر دے کدی ہاتھ چومدا ہے کدی متھے تو بوسا لیندا ہے تے آندا امی آ ویکھے نا اے دنیا ویندی ہے بھئی میں تینوں ستایا میں تیرے کول اج معافیاں منگنا امی مینوں معاف کر دے اور زندگی چ معافی مانگ نہیں سکیا ہن ماں اکھاں بند کر گئی تے ہن معافیاں منگدا پھردا ہے تے لوگ آندے نے حوصلہ کر صبر کر آندا لوگوں پرا ہو جاؤ اج میری ماں نے من مٹی دے نیچے چلیا جانا ہے اج میری ماں نے جناب من مٹی نیچے ٹر جانا ہے ادھر جناب والا اے معافیاں منگی جاندا ہے دھیان کریا ذرا اور دسن دا مقصد اے سونیا زندگی چ قدر نہ کیتی زندگی چ ماں نو منا نہ سکیا تے بعد چ کی رون دا فائدہ ہے او زندگی چ راضی کر جے استاد ناراض ہو جائے تے ہاتھ بن کے معافی مانگ لیا کر اپنے استاد نو راضی کر لیا کر رب پھر بھی عزت دیندا ہے اور جے تیری ماں ناراض ہوے اپنی ماں دے سامنے ہاتھ بن کے ماں دے پیر پھڑ کے چوم کے تے ماں کو معافی مانگ لیا کر تیرا باپ ناراض ہو جائے تے اپنے باپا نو منا لیا کر او سونیا پتر نو بلا بیٹی نو بلا نکے بہنا پائیاں نو بلا کے دینا دے سامنے ماپیاں دے پیر پھڑ لیا کر اوے ادب کرے گا تے کل نو تیری اولاد بھی ادب کرے گی خدمت کرے گا انہاں نو منائے گا تیرے نال بھی تیری اولاد تیرے نال سلوک کرے گی غور کرتے جانا آخری گلاں تے میرا سلام دے تیار کریا جا اوے ماپیاں دی خدمت ادب دی وجہ تو اللہ پاک بندے نو شان دے دیندا جے جس شان دا بندہ اہل بھی نہیں ہوندا اور جس مقام دی اوقات بھی نہیں رکھدا اللہ پاک کو بھی مقام دے دیندا بندے نو جڑا ماپیاں دیاں جُتیاں اٹھاندا ہے اور جڑا ماں باپ دا ادب کردا ہے جڑا ماں باپ دی خدمت کردا ہے جڑا ماں باپ دا احترام کردا ہے دھیان کر نظر سونیا اے ماپیاں دی جدائی دا صدمہ پوچھنا حضرت سیدہ زہرا خاتون جنت 6 مہینے لنگ گئے نبی پاک رحلت کر گئے 6 مہینے تک کبھی چہرے پہ آسا نہیں آیا تیرے حضرت مولا علی نے پوچھیا ارماندے نے فاطمہ جدوں تے آقا رحلت کر گئے تیرے چہرے پہ کبھی آسا نہیں گیا تے سیدہ زہرا حسن و حسین دی ماں حضرت فاطمہ رو کے آندیاں نے ارماندیاں نے پیارے علی جی جس بیٹی دا باپ جان تو ٹر جائے ان چہریاں تو آسے مک جاندے نے اور سونیاں گھراں چ ویرانیاں پہ جاندیاں نے جے ماں باپ ٹر جان اوے نہ ماپیاں نال تے گھراں چ رونق ہویا کردیاں نے بنی اسرائیل دا بڑا مشہور معروف واقعہ ہے بنی اسرائیل دا بخاری شریف دے اندر موجود ہے میرے تیرے مرشد پاک جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے آپ بیان فرمایا فرمایا تین بندے اس طرح نکلے نے تین بندے اس طرح نکلے تے سفر کردیاں طوفان آیا غار دے اندر ٹھہر گئے تے مرضیاں میرے مولا دیاں ایک اوپر پتھر آیا ہے تے آ کے غار دے منہ دے اگے ٹک گیا ہے ادھر جناب والا یہ بڑے پریشان ہو گئے نہ کوئی باہر جا سکتا ہے تے نہ کوئی باہروں اندر آ سکتا ہے اپنا زور شور لاندے نے گھر نہیں بڑھتی ادھر جناب موت کا انتظار کرن لگ پے تے ایک کہندا ہے مشکل وقت تے مشکل وقت ذرا رحمان تے پکارو نا اوکھا ٹائم تے اوکھے ٹائم تے ذرا رحمان پکار کے دیکھو اور میں تانوں بھی پیغام دینا چاہنا زندگی چ مشکل حالات آئی جایا کر دینے اور زندگی چ اوکے توکے ویلے زندگی دا حصہ سونیا میں محبت نال کہاں گا اور کسے دے سامنے اپنا دکھڑا نہ رکھیا کر لوگ تے تالیاں مار دینے لوگ تے مذاق اڑا دینے لوگ تے تیرے دکھاں دا مداوا نہیں کر سکتے لوگ تے تیرا جناب تماشا بنا دین گے پر جان دے اپنے دل دے ٹکڑے رحمان دے سامنے رکھے گا لاج بھی رکھے گا تے مشکل آسان بھی کر دے گا انہوں پکاریا کر ادھر جناب والا غور کریا جنرا ادھر جناب ایک دعا کر دے پھر دوجا کر دے اور تیجا دعا کر دے آندا عرشاں آخری گل آندا عرشاں والیا تو تے جانے میں ماڑا گیا بندہ غریب بندہ بکریاں چران والا چرواہا عرشاں والیا ایک رات دا ٹائم تے میں بکریاں چراندا لیٹ ہو گیا آندا عرشاں والیا میری ایک روٹین سی میں جدوں بھی بکریاں چرا کے اونا تے آ کے دودھ چو کے پہلا ماپیاں نو پلانا تے عرشاں والیا صرف میں تیری رضا واسطے عمل کرنا وا آندا ایک رات اوندے میں لیٹ ہو گیا تے میرے ماپے میریاں راواں تک دے جناب کتے ماپیاں دی اکھ لگ گئی آندا میں آیا وا آ کے دودھ چویا پیالے چ پا لیا تے ماپیاں ولے لے کے جانا پیا تے بیوی آ گئی تے بیوی نے راواں ڈک لیا آندی کرما والیا ویکھے نام بچے روندے نے پے بھوکے نے پیاسے نے پہلا بچیاں نو پلا لے ماپے تے سو ہی گئے نے ادھر جناب والا آندا نانا پرا ہو جا جے میں بچیاں نو پہلا پلایا تے میری روٹین ٹوٹ جائے گی ادھر جناب ماپیاں دے سرانے کھڑا ہو گیا ہے بچے روندے نے پے لباں نال چمڑدے نے پے بابا بابا کردے نے پے بھوک لگی ہے تے آندا کوئی اوتے سو گیا ہے کوئی لباں چ سو گیا ہے تے رات دا کافی سارا حصہ گزر گیا ہے تے ماپیاں دی اکھ کھلی تے ماں کے دیے میرے بچیا کدوں دا کے کھلوتا ہے تے آندا جمن والی میں تے کدے دا کے کھلوتا وا ادھر جناب والا ماں نو کہن لگا میں تے کدے دا آیا وا تیرا انتظار کرنا میں کدوں تیری اکھ کھلے تے ادھر جناب والا آندا میں ماں نو دودھ پلایا پھر اپنے بچیاں نو پلایا پھر میں آپ پیتا آندا عرشاں والیا جے تینوں اے ساڈا عمل پسند انہاں اپنے عملاں دا واسطہ پایا مشکل وقت چ پایا اللہ جے تینوں اے عمل پسند اللہ میں اپنے ماپیاں دی نیند خراب نہیں کیتی میں تھکیا بھی آیا سا میں بکریاں چراندا آیا سا میں ماپیاں دا ادب کیتا ہے اللہ جے تینوں عمل پسند تے مصیبت تو نجات دے دے اللہ پاک نو انہاں دا عمل ایڈا پسند آیا انہاں دے نیک مال دے چنگے لگے نے اللہ پاک نے انہاں نو اس مصیبت تو نجات عطا کر دیتی ہے اب پتہ لگا ڈیرے والیو اور ماپیاں دی خدمت دی وجہ تو اللہ آن والے طوفاناں نو ٹال دیندا ہے آن والیاں بیماریاں اللہ ٹال دیندا ہے آن والیاں مصیبتوں تے پہاڑ اللہ دور کر دیندا ہے خدمت کر مشکل وقت تے اللہ نو خدمت کر کے تے مشکل وقت جے آ جائے تے بات پا لیا
کر، دھیان کرنا انہوں پکار لیا کر۔